کتیاں اپنیاں ماواں ہن۔ انہاں بال ہی جان پتہ ہی کوئی نہیں، پتہ ہی نہیں لگا۔ بالکل۔ جدوں کا اعتبار آیا ہے نا دھیا الٹراساؤنڈ تے، ہر سواݨی کاہی ہے جے کوئی بچ جاوے۔ 50 اچوں، 50 اچوں ہک ہوسی جیڑھی آپریشن توں بغیر بچہ جم پوسی۔ نہیں تاں ساریاں دے آپریشن۔ اے اعتبار اللہ سائیں توں ہونا آیا، آپاں نیٹ تے ویہندے پئے آں، بارش امدی پئی آ، ہنیر پیا امدا، فلانی شے پئی امدی۔ اگے اللہ سائیں آپاں ویکھنا پئی آ، آڑونگ بنیا کھڑا ہے، میاں بارش اللہ دیو۔ بارش دا دیا مقام پیا بندا پیا نے، آڑونگ پیا بندا آ، رتا بدل آیا۔ کیوں رب تے ڈوری آئی۔ بالکل۔ ہن بندیاں دی ایمان ہی کوئی نہیں۔ پہلوں پتہ لگ جاندا۔ رب دے پہنچ۔ ہن نیٹ تے ہن اپنے توں وڈی کیڑی کنڈوں لا ہے، توں مینوں اے دس۔ ہاں۔ ہیں؟ صحیح گل۔ اپنے توں وڈا کی شے ہے؟ عذاب اپنے سر تے سارا ہے۔ اپنے تے غریباں تے۔ ہن آ دمے نال اٹھیجے ہاں، کوئی اپنے چوں ہی نہ ترے چاہوں، پنجاں ستاں چ کوئی دو ترے نماز پڑھی ہوسی۔ مسیتوں ساڈیاں صفاں ہی چائیں گئیاں۔ صفاں ہی چائیں گئیاں۔ او آہندن فلانے تیری صف چویں، ہاں؟ ہن او ساڈی صف چویں۔ چھوٹی مسیت ہے، توں دمی آ جاویں۔ ویکھی، ہکا صف ہی نہیں پوری بنی۔ آئی وڈی مسیت وچ ہی ہک نالوں ادھے بندے آن۔ میں تاں ہن تینوں دساں نا، احتیاط ضروری ہے۔ کرنولے دی نا احتیاط لازمی نے۔ باؤ، اے کرنولا جیڑھی بلا ہی ہے نا۔ ساڈے کول وی احتیاط کائے نہیں ہوندی۔ اُتے کھڑا ہے کوئی نہیں۔ اپنے پچھلے مہینے چ کتنے بندے موئے؟ ہک دے میں قبر تے جاندا، دوئے دے کم، دوئے دے مڑ قبر تے۔ جدوں تے کرنولا آیا، میں بندہ ہی کوئی نہیں مویا۔ مردا ہی کوئی نہیں پیا۔ ہاں، تیری امینی قبراں کھٹ کھٹ کے نا۔ نہیں، نہیں، مویا ہے۔ پاولی کرنولے چ مویا ہی۔ نہیں، پاولی بیمار آ۔ اچھا، پاولی بیمار آ۔ یا اس ہسپتال گیا، انہاں ٹھوک ٹیکہ لایا، زہر دا، چل بھائی۔ ابھی اینوں کرنولا ہویا کھڑا۔ زہر دا لایا؟ ہاں۔ نہیں، زہر دا ٹیکہ کیا ہوندا لا۔ خدا دا ناں نے، ایڈو آئی، ایڈو آئی، تباہی کڈھو۔ ٹیکہ کون لیندا ای زہر دا، ہے کہ نہیں؟ پاگل۔ زہر دا ٹیکہ لیندے نے یار۔ ڈاکٹراں نوں، ڈاکٹراں آپ سواݨی نوں میں لے گیا سو تو اس پتہ کی کیتا؟ اوئے، ہو سکدا ہے یار جو تے بندے نوں مکال دیویں۔ اس مینوں ٹیکہ لکھیا، اس آکھیا جا۔ توں بابا ہڈو وی مکائی کھڑا۔ او نہیں، انہاں نوں اے ہے نا خطرہ۔ کیا؟ بھائی پچھے ہوئے ہوندی۔ کرنولا؟ بندے کول، ہاں بھائی، اس بندے کول کرنولا ودھدی۔ اینوں مکا لے۔ میں لگا گیا، میں آکھیا، توں کیہڑا ٹیکہ لکھیا؟ آکھے، میں ٹیکہ لکھیا، توں لایا، ٹھیک سکون اینوں ہو جاسی۔ میں کہیا، میں ٹیکہ نہیں لواؤں۔ میں کہیا، توں تے میری زبان تے زہر ہی لگائی ہو۔ آرام ٹیکہ لکھی کھڑا پیا، آرام ٹیکہ جا۔ او نہیں، نہیں، خدا دا واسطہ نہیں۔ ڈاکٹر جیہڑے نے نا، انج وی نہیں، انج ایں وی کہانی نہیں گئی بھئی ٹیکہ زہر دا چا لاویں۔ بیمار ہون لا۔ او یار، میری تو سن، میں آ تھوڑا جیہا کھکھان دے۔ آ اتھے شہر ہے۔ لئی جائے۔ کھاؤں کھاؤں کران دے۔ انہاں پھد لینا، اینوں کرنولا ہوئی کھڑی نے۔ بگیانے چکا، پرسوں کے پتہ نہیں پہلے دے بگیانے چ ایویں اتھے پیا دا۔ یعنی کہ ڈر گھنا ایندا پھیلیا کھڑا۔ ڈر کے دا، خدا دا ڈر رکھے نے، ایندا بیماری دا ڈر رکھدے پئے بندے۔ گل ہے۔ یار، کرنولے دا توں مینوں اے دس بھائی، 84 دے وچ کرنولا وڑ جاوے تے 84 کولوں معافی منگ کے نکلنا۔ تے میری چھوٹ توں چھڈ دے۔ 84 رنگا وڈا کرنولا ہے کہ نہیں کوئی نہ۔ میری سنو، اللہ تے ایمان رکھو، کوئی بیماری، دکھ سکھ ہر بندے نوں۔ بالکل۔ ہن آپاں تندرست بیٹھے ہاں، آ مکھنی ہے، او اگے او تھوڑا گھنا بیمار آ، جدوں کہ اس ٹیسٹ کرایا، انہاں دسیا تینوں جی آ جرکان ہے تے ادوں تینوں ہے جی ٹی بی ہے تے آ تیری تلی ودھی پئی ہے۔ او جی ہڈو منجی مال گیا۔ او ہڈو لاؤ لاؤ۔ ہن میں انہاں نوں خیر صلا۔ کوئی نہیں۔ نہیں، خیر صلا۔ نہیں، خیر صلا۔ اوہو، ہڈو منجی مال گیا ہے۔ میں تاں منجی مال گیا۔ تے آ توں ٹیسٹ نہ کرا، بننا واسطے تینوں کچھ ہی کوئی نہیں۔ مرنا تس بکیا۔ ٹیسٹ کرے سے۔ خوف جیہڑا ہے، او گھنا اصل طور تے خوف دے ڈر، اے کرنولے دے خوف توں بندے گھنے بیمار پئے ہوندے۔ او یار، کوئی بیمار ہن کتنے دسے نے، 230 بندہ اک 35 ہے پورے پاکستان وچ۔ ہیں؟ پنجاب وچ۔ نہیں، نہیں، پاکستان۔ کتنے؟ سارے، سارے پاکستان۔ نہیں، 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 نہیں۔ 4652۔ اچھا، او روزانہ دے او کی آہندے ہن بھئی، 1.25 لکھ جمدا ہے تے لکھ مردا ہے۔ اے وی تاں اپنا او دسیا ہویا ہی نے۔ بالکل۔ سی جے ڈھکو سلا ہے نا۔ اتھے مڑ توں دس، اتھے او آیا کھڑا، کرنولا آیا کھڑا ہے۔ ہاں، اتنے کو تاں مرنے چاہیدے نیں، 4000، 4500 بندہ نہیں۔ پرسوں بی بی نا۔ ہن توں مہینے ڈیڑھ دا بھلا کوئی 84 بندہ مویا اے؟ کوئی نہیں مویا یار، اوہ میں حیران آں بھئی جدوں کرنولا نہیں آ، ہر دو آ امیر قبراں کھٹ کھٹ کے نا۔ اک دو دا جنازہ روز ہوندا سی۔ ہیں؟ اک دو دا جنازہ ایتھے روز ہوندا۔ ہن مردا ہی کوئی نہیں۔ ہن مردا ہی کوئی نہیں۔ نہیں، او نا، باقی نوں پچھی دھیان دتی نا، ایدوں میں آیا، بی بی ہن میرے شرم توں تے لڑ کر۔ میں کہیا، بی بی کی مٹی کھاون لگ گئی؟ آ مٹی چاڑھی وی، او بال جمدے نا، مجھی دے گھر مٹی۔ اے دعا، آ کی ناں آ، خانو دا پوترا، او کی ہے؟ ریاضو۔ میں کی حال ہے؟ کرے آہندا پراں ہو جا، میں سلام نہیں لینا۔ ہن میں کہیا کی بیماری ہے؟ آیا کہ بیماری پھیلدی پئی ہے۔ او تے لکھا لا تے سیرے چ سٹنا ہے۔ اے جیہڑا ہے نا مسلمان، اللہ دے بندے، جیہڑا مسلمان، احتیاط جیہڑی ہے نا، میری ہن پکی ہے مسلمان دا۔ ایمان۔ ایمان۔ ایمان رکھو اس تے۔ بیماری ہے ہی کائی نہ، بیمار تاں آپاں سارے بنے آں، کسے نوں کھا گئے، کسے نوں ایہہ وی تاں سوچو نا بھئی وبائی بیماری ہے۔ مسئلہ آخر ایہہ ہے جو ہن اتنی دنیا، 2000 چڈ کھاندے نیں کتے تے کاں تے ہر بلائیں۔ انہاں نوں پونی ہے بیماری۔ تے پاکستان کیہڑے کاں کتے؟ اچھا، او کاں کتے کھاندے نیں، میری گل سن لے۔ جیہڑے آپاں ہیں مسلمان۔ میری تاں سن۔ تینوں دسیا تاں ہے بھئی آ آپاں ست اٹھ بندے بیٹھے ہیں، انہاں چوں کوئی دو ترے نماز پڑھی ہوسی۔ ہن میری تاں سن۔ او تاں کاں کتے کھاندے ہن۔ آپاں جیہڑے آں، آپاں انہاں توں گھنے ٹپے پئے آں۔ چلو، اپنی آ چھری ٹپی پئی۔ او کاں کتے کھاندے ہن۔ آ نکیاں بچیاں نال زیادتی تے نہیں کردے؟ پاکستان وچ نہیں ہوئی؟ انہاں دے کاں کتے تہانوں یاد ہے تے جیہڑے پاکستان وچ لچ تلیندے پئے، انہاں دا کوئی نہیں پتہ۔ او کیتیاں اپنیاں کیتیاں پئیاں نیں۔ اپنیاں کیتیاں۔ کاہڑیاں اپنیاں کیتیاں بھوگنیاں۔ آپاں وی ایہہ کاں کتے اپنے وی چلدے پئے۔